الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلندوانا سميل گپرو صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المسلمين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين گونج پادو الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المسلمين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد برگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع رجزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بعد واجب الاحترام معزز محترم نقیب محفل میرے برادر مکرم جناب محمد رضوان اسلم قادری صاحب بانین محفل میرے بڑی ہی پیارے بھائی چھوٹے بھائی حافظ محمد بلال قادری صاحب محمد عثمان صاحب محمد ندیم رحمت صاحب محمد نعمان محمد بلال محمد فیضان سید عمر فاروق شاہ محمد یوسف میرا بھائی ذیشان حیدر جمیل قادری صاحب اور جتنے بھی انتظامیہ دے نال ملے نے کسی بھی مقصد دے نال اللہ پاک کے نصب دا پرنا اپنی بارگاہ چ اللہ پاک کے نصب دا جو کچھ انہوں نے اس محفل چ جس طرح بھی تعاون کی اللہ پاک قبول فرمائے اور میرے بھائی کیسر صاحب حافظ نعمان صاحب انہوں نے بھی تعاون جس طرح دا بھی کیتا بھائی مکرم علی صاحب میں جو کہ فردن نام چو واحد احتشام بٹ صاحب واقف تے نہیں لیکن اللہ پاک بہتر جاندہ ہے حضور دی ذات بہتر جاندی جنہاں نے اس محفل سے جس طرح بھی حصہ ڈالیا اللہ پاک اپنی بارگاہ سے قبول فرمان میرے بہت ہی پیارے بھائی حضرت علامہ مولانا حافظ محمد جمیل آسی صاحب محبوب آسی صاحب اور انہاں دے نال میرے بھائی تشریف لے کے آئے ماشاءاللہ میرے بھائی بلال چراہی صاحب بھی تشریف لے کے آئے اللہ پاک انہاں دا آنا
تہاڈا ایتھے بیٹھ کے سننا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ الحمدللہ اسی اہل سنت و جماعت بڑی خوش نصیب ہاں کہ سیاڈی ڈیوٹی اللہ نے محفل مناون دی لگائی ہوئی ہے۔ کم و پیش 1,24,000 نبی اس دنیا چ تشریف لے کے آئے، سارے نبیاں دا میلاد میرے آقا نے پڑھیا، پر جدو اللہ نے فرمایا نے قبلی والے تسی اعلان فرما دو کہ میں آخری نبی ہاں، تو میرے آقا نے عرض کیتی یا سارے نبیاں تے میلاد میں محمد پر چلے آواں، تے میرے تو بعد نبی کوئی نہیں، تے میرا میلاد کون پڑھے گا؟ اللہ نے فرمایا سونے تو پریشان نہ ہو، سارے نبیاں تے میلاد تو پڑھ جا، کی ہوئے تے تیرے تو بعد نبی کوئی نہیں، میں تیری امت دی ڈیوٹی لگا دے باں گا، تیرے غلامہ دی میں ڈیوٹیاں لگا دے باں گا، جے گلی گلی میلاد نہ مناواں تے پھر مینوں رب کون آکھے۔ اج سانو اپنے اوپر فخر تے ناز ہونا چاہیے بے کہ اسی اس حضور دے میلاد مناون بیٹھے ہاں۔ اور بس وہ لوگ اور نے جڑے میلاد دی دلیلاں مانگدے نے، کتھے لکھیا میں سادہ جے جملہ عرض کر دباں کہ جدوں محبت ہووے نا تے اوتھے دلیل ضرورت نہیں پیندی۔ اج دنیا دار اگر کسی نال محبت ہووے تے او کھل ٹول کے اپنے یار دا ذکر کردا بے تے سانو تے محبت نبیاں دے امام دے نال ہے تے پھر اسی کیوں نہ کھل ٹول کے او دا میلاد منائیے۔ اللہ کی دعائے کہ اللہ تعالیٰ صدقہ ان حراتاں دا جڑی کملی والے نے گھر سور تے گھر ہیرا تے گزاریاں، ساڈی اج دی رات مل بیٹھنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے، جو کہ ادھی رات ڈھل گئی، وقت تھوڑا رہ گیا، لیکن میاں صاحب نے اس وقت دے بارے فرمایا کہ جدو ادھی رات ڈھل جاندی ہے نا، دنیا دار دے ساؤن دا ویلا ہوندا بے تے اللہ والے تے جاگن دا ویلا ہو جاندا جے، اللہ تعالیٰ دے رحمت دے بازار کھل جاندے نے۔ اور میاں صاحب نے فرمایا کہ ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، ہے کوئی بخشش منگن والے میرا کھلا ہے دروازہ۔ اے او ویلا بے تے ایک قسمت والے ہی لوگ اس ویلے تے بیٹھے نے۔ اللہ کے دعائے کہ اللہ سانو سب نو نبی کریم کا سیرت رنگ بھی اپنے چرہاں توفیق عطا فرمائے۔ انتظامیہ والوں جڑا عنوان ملیا منو عظمت پنج تن پاک، انشاءاللہ او دے حوالے نال میں چند گزارشات عرض کراں گا۔ اسی تے الحمدللہ حضور دی ہر چیز جدے نال نسبت ہو جاوے او دے نال پیار کرنے ہاں۔ اسی تے اہل سنت و جماعت اس سبزی نو بھی کدو شریف کہنے جڑی حضور نو بڑی پسند ہے، اسی تے اس سبزی نو بھی کدو شریف کہنے ہاں۔ او صحابہ کرام ہون، اہل بیت ہون، کوئی سبزی بھی ہو جاوے، کوئی چیز کملی والے دے نال پتھر لگ جاوے، کوئی درخت لگ جاوے جدی نسبت کملی والے نال ہو جاوے، اسی تے او دا بھی احترام کرنے ہاں۔ میں کتاب دے اندر پڑھے حضرت عبداللہ ابن عمر نے ایک دن ککر دے درخت نو پانی پہ لگاندے نے، تو کسی صحابی نے عرض کیتی سونے اگر پانی دینا کسی پھل والے پودے نو پانی دو نا، ایک کنڈیا دے پودے نو تسی پانی کیوں پہ لگاندے ہو؟ تے آپ فرمان لگے میں درخت نو پانی نہیں پہ دیندا، میں ایک دن دیکھیا سفر تے کملی والے پہ جاندے سن تے اس درخت دے سائے تھلے میرے کریم آقا نے آرام کیتا، فرمایا میں تے حضور دی یاداں نو پہ پانی دینا وہاں، فرمایا میں تے حضور دی یاداں نو پہ پانی دینا ماں۔ اسی الحمدللہ بڑے خوش نصیب ہاں۔ پنجتن پاک دی عظمت دے حوالے نال میں جڑی قرآن مجید آیات بجنا پڑھی، اللہ نے فرمایا مرج البحرین یلتقیان، اللہ نے فرمایا دو دریا آپس میں ملتے ہیں، فرمایا بینہما برزخ، فرمایا انہاں دونوں درمیان ایک گھاٹی ایک برزخ ہے۔ ان علماء فرماتے ہیں کہ بعض علماء نے لکھا کہ یہ دونوں دریا جنت دے نے، تے بعض علماء نے فرمایا کہ ایک دریا جنت چے تے ایک دریا زمین چے دے، جڑے آپس سے ملتے جنہاں دے بارے اللہ نے مسلمانوں قرآن مجید تے فرمایا۔ پر اس کائنات دے پہلے عالم ابن الامہ، کائنات دے سب تو وڈے عالم حضور ابن عباس تفسیر فرماتے ہیں کہ اے جڑے اللہ تعالیٰ نے اے آیت بجنا نازل کیتیاں نا، فرمایا اے اللہ تعالیٰ نے پنجتن پاک دے حوالے نال اے آیت بجنا نازل فرمائیاں۔ آپ فرماتے ہیں کہ 300 آیتاں صرف میں ہی جاننا جڑیاں اللہ تعالیٰ نے حضرت علی دی شان چے نازل فرمائیاں نے، صرف میں ہی جاننا ماں۔ تے عرض کیتی ہون حضور ابن عباس نو کی آیت بجنا اللہ نے کنہاں دے بارے نازل فرمائیاں۔ اج میں تہانوں قرآن جو پنجتن پاک ثابت کراں گا، کتے لوگ اے نہ سمجھن کہ ہورے سنیاں نے اپنے کول ہی پنجتن پاک بنا لے نے۔ اج میں تہانوں انشاءاللہ قرآن تو ثابت کراں گا، ہن جے تسی سبحان اللہ بولو تے میں پڑھاں قرآن بھائی؟ نہیں بھائی ایڈی ڈیلی سبحان اللہ تے میں گا کی کوئی نہیں، نہ ہاتھ اٹھا کے بولو ہاں بلا سبحان اللہ۔
ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਇਤਨੀ ਰਾਤ ਨੂੰ ਬੰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਦੂਗਾ ਰਹਿੰਦਾ ਤੇ ਨਹੀਂ, ਪਰ ਆਪਣੇ ਅੰਦਰ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਪੈਦਾ ਕਰੋ ਤੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। اللہ کریم نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربکما تکذبان۔ اللہ نے فرمایا دو دریا آپس سے ملتے ہیں، اگے اللہ نے فرمایا بینہما برزخ لا یبغیان۔ اللہ نے فرمایا او جڑے دو دریا آپس سے ملتے ہیں، فرمایا اونا دونوں دے درمیان ایک گھاٹی ہے، ایک بردخ ہے، اگے اللہ نے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان۔ اللہ نے فرمایا جدو او دریا آپس سے ملتے ہیں، فرمایا اونا جو دو موتی پیدا ہوتے ہیں، دو ہیرے بنتے ہیں۔ حضور ابن عباس دی تفسیر فرما دینے، فرمایا او جدے دو دریا آپس سے ملتے ہیں، آپ فرما دینے ایک دا نا علی ہے، ایک دا نا فاطمہ ہے۔ فرمایا جرا آپس سے میں جب گھاٹی ہے، جنا برزخ اللہ نے فرمایا او دے جو مراد کملی والے نے، فرمایا دونوں دریاواں تو مراد، ایک تو مراد حضرت علی نے، ایک تو مراد حضرت فاطمہ نے۔ فرمایا جری برزخ تو مراد کملی والے نے، اگے اللہ نے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان۔ اللہ نے فرمایا پھر دو ہیرے پیدا ہوندے نے، دو موتی بنتے نے۔ حضور ابن عباس فرما نے دریاواں تو مراد حضرت علی تے فاطمہ نے، برزخ تو مراد کملی والے نے۔ فرمایا او جڑے دو ہیرے پیدا ہوندے نے، ایک دا نام حسین دوجے دا نام حسین۔ فرمایا ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ہے۔ دو تے ایک، دو تے ایک پانچ، تے کنے ہو گئے پانچ؟ قرآن جو ثابت ہو گیا انہوں جے تو سبحان نہ بولو تو میں اگلی آیت بھی پڑھا اس زمین دے اندر نہیں بھائی۔ میں سفر بھی کر کے آیا کافی زیادہ، انہیں محفل تو بعد تساں تے سو جانا ہے، میں پھر سفر کرنا ہے سیالکوٹ، صبح میں ختم شریف دا ایک پروگرام ہی پڑھنا ہے۔ بس تسی میرا سفر تے میری تھکاوٹ دیکھو تے اپنی سبحان اللہ دیکھو، اچھا جو بولو ہاں بلا سبحان اللہ۔ بھائی رضوان اسماعیل صاحب یہ لوگ نہ آندے نے گھروں مول بھی چیک کرن، تیار کو گیا کہ کدی کدی مولوی صاحب بھی چیک کر لیندے نے، ہاتھ اٹھا کے بولو ہاں سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ عیسائیاں دا پادری 70 عیسائی لے کے نا میرے کریمہ کدی بارگاہ چ آ گیا، آکے کہنے لگا دیکھو نا جو تہاڈا عقیدہ وہی ساڈا عقیدہ ہے۔ عیسیٰ علیہ السلام پیدا ہوئے آپ دا باپ کوئی نہیں، تے کائنات کوئی ایسا بخاؤ جدا باپ کوئی نہ ہوئے، تے جدا باپ نہ ہوئے او دا ماد اللہ پھر باپ خدا ہوندا ہے۔ میرے آقا نے فرمایا اے تہاڈا عقیدہ ساڈا عقیدہ نہیں۔ فرمایا اسی ماننے ہاں کہ عیسیٰ دا باپ نہیں، پر ساڈا عقیدہ کل ہوا اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ فرمایا او وحدہ نہیں ہے صرف، او دا نہ کوئی پتر ہے تے نہ کوئی دا باپ ہے، اس ساڈا عقیدہ نہیں۔ ان اللہ نے ایت وچ نہ او دو نازل فرمائیاں، اللہ نے فرمایا سونا انہاں نے مناظرے دے نال نہیں مننا، انہاں نے مباہلے دے نال مننا ہے۔ فرمایا تسی انہاں دے نال مباہلہ کرو۔ ان اللہ نے فرمایا کملی والے تسی انہاں نو کہو کہ تسی بھی اپنی عورتاں لے آؤ، اسی بھی اپنی عورتاں لے آنے ہاں، تسی بھی اپنے پتر لے آؤ، اسی بھی اپنے پتر لے کے آ جانے ہاں۔
تسی بھی اپنی جاناں لے آؤ تے اسی بھی اپنی جاناں لے آنے ہاں تے انہاں نوں کو رب دی بارگاہ تے سارے ہاتھ اٹھا کے دعا کران گے کہ یا اللہ جڑا سچا ہی اونوں رکھ لے تے جڑا جھوٹا ہی لعنت اللہ علی الکاذبین کہ یا اللہ اودے تے تیری لعنت ہوے عیسائی مان گئے کہن لگے جی ٹھیک ہے اسی اس طرح کر لینے ہاں مسلمانوں اللہ نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا اللہ نے فرمایا کملی والے انہوں کو تسی بھی اپنے پتر لے آؤ اسی بھی اپنے پتر لے کے آ جانے مسلمانوں جدو پتران دی واری آئی تسی تفسیرہ مسلمانوں پڑھ کے دیکھ لبو جدو عیسائیاں دے نال مباہلے دی واری آئی کملی والے دا کوئی بھی پتر زندہ نہیں آپ دے پتر بچپن دے اندر دنیا جو وفات پا گئے دنیا جو پردہ فرما گئے میرے کریم آقا ٹنے ٹنے سیدہ زارا کو لے آ گئے تو کہنے لگے بیٹی زارا اپنے پتر مینوں دے دے میرے آقا نے فرمایا حسن پتر کدھر گیا ہے عرض کیتی نانا جی میں حاضر ہاں مسلمانوں فرمایا حسین پتر کدھر ہے حسن کہنے لگے کملی والے او بھی حاضر نے میرے آقا نے حسین نو گودی تے اٹھا لیا آپ نو پکڑ کے لے کے جا رہے ہن لوگ کہندے ہون گیا سی صاحب کملی والے دا تے پتر ہی کوئی نہیں اے تے علی دے پتر نے اے کملی والے دے پتر کینے ہوئے میرے آقا نے فرمایا دنیا والے ہو میں ہی تو دسنا چاہنا با کہ حسن تے حسین اے اولاد علی دی نے آل نبی دی نے فرمایا یہی تے دسنا چاہنا میں کہ اے جڑے سید نے نا اے اولاد علی دی تے آل نبی دی نے تے انہاں دی شان چ میاں صاحب نے بڑا ہی سونا جے کلام پیش کیتا جے تو سبحان اللہ بولو چلیے آپ دے دربار دے اوتے نہیں مینوں سمجھ نہیں آ رہی میں کیڑا کلیہ ورتن تو سبحان اللہ بولو گے ہاتھ اٹھا کے بولو ہاں بلا سبحان اللہ اے ہاتھ میں اپنے کولوں نہیں چکا رہا رب کعبہ دی قسم میں میرا ذاتی کوئی فائدہ نہیں اللہ دا قرآن فرماتے وَتُقَلِّبُنَا أَيْدِيهِمْ کل قیامت میں زبانہ بعد ہو جان گے تے ہاتھ گواہی دیں گے اے ہاتھ میں اس وجہ نہ چکا جدو رب تو ہاٹے ہاتھ کولو پوچھنا دس نال کی کردہ رہا بے تے ہاتھ گواہی تے یادہ چھڑ دے جو جو بھی کردہ رہا بے پر جو تیرے یار دا نا آندھ رہا میں اچھا ہو کے بولتا رہا وہاں اچھا جب بولو ہاں بولا سبحان اللہ تے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی اے صورت شکل انہاں دی انعام لیا لکھ پاپ نہیں دے تے میں لے اندر تو جاندی فرمایا نام لیا لکھ پاپ نہیں رہندے مسلمان جو پتران دی واری ہیں تو میرے آقا نے حسن تے حسین نو بلا لیا میرے آقا نے فرمایا حسین پتر ادھر آؤ میری کملی دے نیچے آ جاؤ حسین نو میرے کریم آقا نے اپنی گودی چو اٹھا لیتے حسن نو اپنی کملی تے اپنی داہنی سائٹ سے کھڑا کر لیا اور جو آئی نا عورتاں دی واری تے میرے آقا نے فرمایا بیٹی زارا تو بھی آ جا سیدہ مسلمانوں زارا پا کے آ گئی ہاں ان پتر بھی آ گئے عورتاں بھی آ گئی ہن جدو آئی نا جان دی واری تے اللہ نے ایدے رنگ قرآن دے وچ پیش کیتا میں پڑھنا قرآن یار مینوں نہیں پتا کہ تسی کس ڈر دے نال سبحان اللہ نہیں پہ بول دے جے اچا بولن نال کوئی مردہ ہوئے نا تے پہلے سب تو مولوی مرن ودی نو ستہ ہی خیر ہوندی ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ ٹھیک ہے پتہ ہے کہ گرمی ہے پر اتنی بھی نہیں کہ بندہ سبحان اللہ کہن جوگا بھی نہ ہو سکے اچھا جب بولو ہاں سبحان اللہ
انہوں جدو جان دی واری آئی نا تے اللہ نے فرمایا وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ اللہ نے فرمایا کملی والیا انہاں نو کہ تسی اپنی جانا لے آؤ اسی اپنی لے آنے مسلمانوں جدو پتران دی واری آئی میرے آقا نے حسن تے حسین نو بلا لیا جدو عورتاں دی واری آئی میرے آقا نے سیدہ زہرا نو بلا لیا جدو جہاد دی واری آئی میرے آقا نے فرمایا علی ادھر آ جا علی ادھر آ جا فرمایا علی میں دنیا والے دسنا چاہنا با کہ علی محمد دی جان فرمایا میں دنیا میں دسنا چاہنا کہ علی محمد دی جان ہے علی محمد دی جان ہے مسلمانوں میرے کریم آقا نے امام حسن اپنے دانی سائٹ سے پکڑ لیا تو امام حسین اپنی گودی سے اٹھا لیا تے فرمایا بیٹی ذرا تسی میرے پیچھے آؤ تے فرمایا علی تو زہرا دے پیچھے آ انہوں دنیا دا قانون ہے کہ عورت پیچھے چل دی تے مرد اگے چلدا پے مرد پاویں باپ ہوے پاویں پتر ہوے پاویں شوہر ہوے تے پاویں ویر ہوے مرد اگے چلدا پے پر ادھر سیدہ زہرا فرمان لگی کملی والے جو اپنی بیٹی دی واری آئی تے فرمایا تسی اگے چلو تے علی تہاڈے پیچھے چلن اللہ کے علی نو میرے اگے چلنا چاہیے پہ مسلمانوں جنہ مرد نہ عورت تے حاکم ہے الرجال قوامون علی النساء ان ایدہ تسی غلط بھی مطلب نہ لے آجے آج جی میں ساڑھے معاشر ٹرینڈ چل گیا نا کہ میرا جسم میری مرضی عورت سمجھتی کہ میں مرد مقابلے چے آنا پہ میں مرد مقابلے چے آنا بے میں مرد نال کندھا رکھ کے کندھا ملا کے چلنا بے مسلمانوں مرد کس وجہ دے نال عورت دے اگے چل دے نے میرے آقا نے فرمایا عورت دے اگے اس وجہ نال مرد چل دے نے جدو عورت وال کدی بھی تتی زمانے دی ہوا آوے نا تے مرد کہے سب تو پہلے تتی ہوا میرے تو گزرے تو پھر کے پیچھے جاوے اج عورت اونوں غلط مطلب لین لگ پئی ہے اج میں 5 دن پاک دی سیرت پیش کروں گا انشاءاللہ وچ سیدہ زہرا پاک دی بھی سیرت پیش کراں گا میں چاہواں گا تسی سیدہ زہرا پاک دی سیرت اپنے گھر اپنی بہناں اپنی بیٹیاں اپنی ماما تے اپنی بیوی واسطے تحفہ لے کے جاؤ کہ سیدہ زہرا پاک دی سیرت کس طرح دی ہے اج اسی اس نبی دا غلام تے ہیں ماں اسی کلمہ بھی اس نبی دا پڑھیا لیکن اسی صرف نام دے غلام رہ گئے ہیں محفلہ چی اسی وال نعرے لگانے غلام ہے رسول کے غلام ہیں پر اسی اس نبی دی سیرت رنگ اپنے اوپر نہیں چڑھایا اس نبی دی تو سیرت ایک دفعہ رنگ تے چڑھا کے دیکھو میرے آقا نے مسلمانوں عورت اور عزت دیتی معاشرے چھے اور عورت جنہوں لوگ زندہ دفن کر دے سانے ایک در میرے کریم آقا مدینہ جو مکہ شریف عمرہ کرن جا رہے نا تے مکے والے ہن میرے کریم آقا نو آون نہیں دیندے تے علی نے میرے آقا نے فرمایا علی تو ذرا مکے والے کو جا کے کہ اسی بس عمرہ کرن آئے تے مر واپس چلے جاواں گے مکے والے نے کہا ٹھیک ہے تسی 3 دن ایتھے رہو عمرہ کر کے مر واپس چلے جایا جے مسلمانوں جب پہلے میرے کریم آقا عمرہ کر کے مر واپس جا رہے نا تے ایک چھوٹی جی بچی نے میرے کریم آقا دی لتاں نو جفا مار لیا تے کہنے لگی کملی والا مینوں نال لے کے جایا جے میرا مکے کوئی نہیں مینوں نال لے کے جایا جے مسلمانوں کو پتہ ہے بچی کون سی او بچی میرے کریم آقا دے لاڈلے چاچا حضرت امیر حمزہ دی بیٹی تھی حضرت امامہ او لاڈلا چاچا جدے غزوہ احد تے مسلمانوں کافراں نے معذرت ٹکڑے ٹکڑے کر دیتے میری کریم آقا دی اکھیاں تے زاروں کی تارہ اتروا گئے بچی کہنے لگی نبی اللہ مینوں نال لے کے جایا جے میرا مکے کوئی بھی نہیں ادھر حضرت علی اٹھ کے کہنے لگے کملی والے اس بچی نو میں پالاں گا میرے آقا نے فرمایا علی تسی کس رشتے نال پالو گے حضرت علی فرمان لگے سونیا تہاڈے چاچا دی بیٹی تے میرا بھی چاچا لگدا پے میرا بھی چاچا لگدا میں اس بیٹی نو پالاں گا ادھر جعفر تیار کھڑے ہو گئے کہنے لگے کملی والے میں اس بیٹی نو پالاں گا میرے آقا نے فرمایا تسی کس رشتے دے نال پالو گے کہنے لگے سونیا میرا بھی چاچا لگدا پے تو دوسرا رشتہ جڑا خاص ہے اس بیٹی دی حالہ میرے گھر میری بیوی ہے جو کہ ماں تو بعد خالہ دا بہت حق ہوندا پے
ادھر مسلمانوں حضرت زید بن ثابت کھڑے ہو گئے تو کہنے لگے کملی والے میں اس بیٹی نو پالاں گا. میرے آقا نے فرمایا تسی کس رشتے نال پالو گے؟ فرمایا سونے جدو تساں صحابہ نو بائی بائی بنایا سی نا تو چاچے امیر حمزہ تساں میرا بائی بنایا سی تے میرے بائی دی بیٹی ہے میں اینو پالاں گا. واہ کملی والے میں تیرے آمد تو صدقے جاواں او بیٹی او عورت جدو پیدا ہوندی سی تے لوگ کہندے سن اینو میں ماراں گا اینو میں ماراں گا. جدو کملی والے اس دنیا تشریف لے کے تے لوگ کہن لگے اینو میں پالاں گا تے اینو میں پالاں گا. کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا. میرے کریم آقا نے عورت نو دی عزت لے کے دیتی اودا رتبہ تے مقام لے کے دیتا. اج عورت کہندی کہ مینوں تساں نقاب پردے دے اندر اسلام نے مینوں قید کر دیتا وے. اس سمجھ جدوں میرے کریم آقا نے پردے دا اعلان کیتا نا او مدینے دیاں پاک عورتاں میں کتاباں تے پڑھے کہ دیواراں دے نال لگ کے چلدیاں سن تے ایتھوں انہاں دے کپڑے پھٹ جاندے اتنے نال نال لگ کے چلدیاں سن. تے اج دی عورت فخر سمجھدی ہے کہ میں بازار دے درمیان تے ہو کے چلا ہوں. مسلمانوں اج عورت جس طرح دی آئی پھر اولاد بھی اسی طرح دی آ گئی. او پرانیاں عورتاں پرانیاں مائیاں کھدر دی چادر لئی ہونی نالے وضو کیتا ہونا نالے نبی چ درود پڑھنا نالے اپنے پتروں دودھ پلانا. پھر بچے وچوں مسلمانوں داتا صاحب ورگے پیدا ہوندے سن. پھر بچے سلطان باہو ورگے پیدا ہوندے سن. اج بھی مسلمانوں داتا صاحب تے نے کہ انہاں دا غلام آ ہی سکدا ہے پر شرط اے وے پہلے معاش نو او عورت لیا کے دو. اج عورت ماں وال کٹان والی آ گئی ادھے بازو پان والی آ گئی. پھر پتر چور دے ڈکیتی پیدا ہونے نے نا پھر تسی کیویں تسی تصور کر سکتے ہو کہ اولاد ولی پیدا ہوے. اج اجے پجے پیدا نہیں نہ ہوندا تے گھر والے پہلے ہی کہندے نے اسی اینو ڈاکٹر بنانا میں اسی اینو انجینئر بنانا میں اسی اینو پائلٹ بنانا میں. پر اج بھی مسلمانوں صوفیاں دے گھراں تے چلے جاؤ چورا شریف تہاڈے کول حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ جنہاں دا آستانہ چلدا آ رہا. اج بھی تسی انہاں دے گھراں دا معمول دیکھ لو نا کہ جدوں ہی بچے نے بولنا سیکھنا نا تے انہوں کسے سکول داخل نہیں کرواندے. ماں انگلی پکڑ کے نا تے محلے دے قاری صاحب کو جا کے چھڈ آندے نے کہ قاری صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ اینو دین دا عالم بناؤ. مسلمانوں پھر بچے وچوں مسلمانوں ولی پیدا ہوندے نے. او میں ایک گل کر کے اگے اپنے موضوع وال چلاں کہ جنہاں نے اس نیت نال رب کولو اولاد منگی پھر اللہ نے انہاں نوں اولاد بھی دتی. میں دعا کرنا کہ اللہ پاک میرے ندیم بھائی نو نیک صالح اولاد دے تے انشاءاللہ او دی خوشی انشاءاللہ او دا نام جو کہ میرے برادر مکرم نے اعلان کر دیتا انشاءاللہ او دا نام بھی اسی محمد رکھاں گے تے حضور دا اسی میلاد مناواں گے. ایک نوجوان لڑکی دی نا شادی ہو گئی انہیں دعا کی تھی اللہ میرے پتر دے میں تے دین دا عالم بناواں گی ادوں میں قرآن دا حافظ بناواں گی. مسلمانوں اللہ نے اس بیٹی دی نا دعا قبول کر لئی تے اللہ بڑا ہی سونا جا پتر عطا کیتا. پر پتر جو ہی جو 4 یا 5 سال دا ہویا نا تے ماں نے دیکھا پتر ٹھیڈے لا کے ڈگدا وے. پتر دیاں اکھیاں تے ہے پر اکھیاں تے نور کوئی نہیں. ان جدوں ماں نے دیکھے تے ماں دا کلیجہ ہی پھٹ گیا نا تے مسلمانوں اس عورت نے دی رات نو مصلی بچھا لیا سجدے تے سر رکھ کے دعا کر کے کہن لگی یا اللہ میں تیرے کول جدا نہیں سی منگیا میں منگیا سی پتر دے میں تیرے دین دا عالم بناواں گی. اتے آپ لوکاں دے سہارے ٹرن والا آوے. مسلمان روندے روندے سما دی اکھ لگ گئی خواب کے بڑا سونا جا بابا آ گیا. بابا کہن لگا بیٹی اٹھ اللہ نے تیرے پتر نو اکھیاں دا نور دے دتا ہوے. بچی کہن لگی بابا جی تسی کون ہو؟ کہن لگے پترا میں تیرا نبی ابراہیم آیا با. فرمایا اٹھ اللہ تیرے پتر نو اکھیاں دا نور دے دتا. لاہور دے رہنے والے ہو پھر وہ جواب تو آنے والے ہو اے اوہی بچہ آوے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنوں دنیا امام بخاری کہندی لکھ حدیث زبانی یاد ہے. کسی نے پوچھا نا کہ اس پہ تو مقام کتھوں لینے فرمائے پتا ہوئے ماں دا جن نے دعا کر کر رب کو مینوں منگیا سی. اج کدے معاشرے چ اس طرح دی ماں آ جاوے نا پھر پتر بھی مسلمانوں اس طرح دے آندے نے. او میں تہانوں پوائنٹاں دے حوالے نال سب دی چند شانہ بیان کر کے اجازت چاہواں. مسلمانوں میرے کریمہ کہون اپنی پوائنٹر پاک نوں لے کے جا رہے
میرے کریمہ کا مسلمانوں او جنہاں دے بارے اللہ نے قرآن مجید پورا ہی نازل فرما دیتا ہے. سارا قرآن مجید مسلمانوں مسلسل میرے کریمہ کا دن آتے بھائی جناب ہے. جدو اس کمری والے دی شان دیواری آئی نا تے مسلمانوں ادھر اللہ دے قرآن نے پیش کیتا. میں پڑھا قرآن بھائی. میرے مرشد کامل حضرت صفی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ دل دریا سمندروں ڈونگے. فرمایا دل دریا ورگا ہووے نا تے سمندروں ڈونگا ہووے تے وچ عشق محمد دیاں لہراں ہون تے سبحان اللہ آپ ہی نکلدی ہے. اون جدے دے دل چ بس عشق محمد دی لہر نہ او ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ. بے مرشد نال تے کدی میں بولے مرشد والا ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ. اللہ نے جدو قبل ودی شان دی باری آئی نا اللہ کریم نے جان فرمایا ولا رتب ولا يابس الا في كتاب مبين كل صغير وكبير مستتر ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. اللہ نے فرمایا میں ہر چیز قرآن نے رکھ دی تھی. فرمایا کائنات دی کوئی بڑی چھوٹی چیز نہیں جدا ذکر میں قرآن دے وچ نہیں کیتا. فرمایا ہر حسن چیز دا ذکر میں قرآن تے کر دیتا. اللہ نے فرمایا کل فی کتاب مبین. اللہ نے فرمایا میں ہر چیز مسلمانوں قرآن دے رکھ دی تھی. اے او قرآن ہے جڑا کمری والے دے اوپر نازل ہوندا رہیا. مسلمانوں پرہان والا خدا وے پرن والا محمد لاہور دے رہنے والے ہو میں مقدی مقادبہ. اللہ نے فرمایا سارا کچھ قرآن تے سارا کچھ قرآن تے قرآن محمد سینے وے. فرمایا سارا کچھ قرآن دے وچ تے قرآن محمد دے سینے دے وچ. فرمایا میں سارا کچھ محمد دے عطا کر دیتا. مسلمانوں اللہ نے قرآن مجید نازل فرمایا نا تے اے اللہ دا کلام ہے. اللہ دا کلام ہے نا پر یاد رکھے جے جدی زبان ہووے نا او معبود نہیں ہوندا. پر مقام حیرت اس رب دی زبان بھی کوئی 30 پارے کلام اس اللہ دا وے. عرض کیتی یا اللہ تیری تے زبان کوئی نہیں. اللہ نے فرمایا میں ایک زبان بنا کے محمد دے دہن چ رکھ دیتی ہے. جدو او دا دل کرتا ہے او بول لیندا جدو میرا دل کرتا ہے میں بول لینا وا. اتنے میرے کریمہ کا دیوانڈے نا او کہے جی اے میرا کلام ہے تے اے میرے رب دا کلام ہے. ان بعض لوگ اڈیاں چوک کے میرے رسول چ کہندے نے جی محمد وچوں رب کیویں بولدا ہے. آؤ میں تہانوں اے بھی قرآن چ دلیل دوا. ایک دن حضرت موسیٰ علیہ السلام اپنی بیوی حضرت صفورہ رضی اللہ تعالی عنہا دے نال سفر پہ کردے نے. سردیاں دی یخ رات سی. آپ دی بیوی دی اچانک نہ طبیعت خراب ہو گئی. آپ نے دیکھا ایک دور نہ اگ پہ چل دی ہے. آپ فرماندے کہ تسی ایتھے بیٹھو میں نہ او اگ لے کے آنا ماں. موسیٰ علیہ السلام فرماندے کہ میں تھوڑا جے نزدیک گیا نا میں دیکھا اگ تے ہے وے پر دھواں کوئی نہیں. فرمایا میں تھوڑا جو اور نزدیک گیا میں مزید حیران ہویا اگ تے ہے وے پر سیک ہی کوئی نہیں. فرمایا جدو میں اس اگ دے بالکل قریب چلا گیا نا میں دیکھا اے تے اگ ہی کوئی نہیں. یہ کوئی اللہ دا نور سی. ان موسیٰ علیہ السلام پریشان تے مسلمانوں کولو ایک درخت تے درخت بول پیا. کیوں درخت نے کی بولیا ایدہ بیرن اللہ دے قرآن نے پیش کیتا. میں پڑھا قرآن بھائی. ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. ہن درخت بول پیا تو درخت وچوں اللہ نے قرآن دے فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. اللہ دے قرآن نے فرمایا درخت وچوں آواز آئی موسیٰ میں تیرا رب پہ بول رہا با میں رب العالمین. لاہور دے رہنے والے ہو مینوں ایمانداری نہ دسیا جے جیڑا رب درخت وچوں بول سکدا وے او محمد وچوں بھی بول سکدا.
اور یار جدے اشارے دے ٹرن والی چیز تو رب بول پے تے کہ محمد وچوں رب نہیں بول سکدا. اللہ نے قرآن مجید تے فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. فرمایا انسانوں تحقیق تہاڈی طرف میری دلیل آ گئی ہے. علماء فرماندے ہیں کہ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے. پڑھے لکھے لوگ اباب بیٹھے ہمیشہ دلیل کسے دعوے دی ہوندی ہے. پہلے دعویٰ تے پھر دلیل ہوندی ہے. اگر ایتھوں مجمع جو کوئی اٹھ کے کہے جی میں حافظ قرآن اے تے او دا دعویٰ وے نا تے جے او سارا قرآن زبانی سنا دے تے اے او دی دلیل ہے. عرض کیتی یا اللہ ایتھے دعویٰ کوئی نہیں تے دلیل تسی کملی والے پہ بنا کے بیچ دے ہو. ایتھی وجہ کی ہے تے ایدہ بھی رنگ اللہ دے قرآن نے پیش کیتا. میں پڑھا قرآن بھائی جی سبحان اللہ پہ کہندے ہو نا مینوں تقریر اس طرح دی بھی آندی ہے نہ اس طرح پھر زور لگدا ہے تے نہ بندے دا زیادہ زور لگدا نہ پسینہ آوے تے رنگ بھی چوکھا. اردو چ لیکچر میں بھی دے لینا ماں لیکن میں تہاڈے واسطے سفر کر کے ایک موتی چن چن کے لے کے آیا ماں. میں زیادہ نہیں مانگتا بس اتنا کو سبحان اللہ کہہ دو کہ میں واپس جان جو گا سیالکوٹ کی رایا ہو جاوے میرے کول. ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ. اللہ کریم نے اجازت فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. اللہ نے فرمایا تحقیق تو ہاری طرف دلیل میرا کمری والا بن کے آگے آج. عرض کیتی یا اللہ دلیل کسے دعوے دی ہوندی ہے ایتھے دعویٰ کوئی نہیں دلیل کمری والا پہ بنا کے بھیج رہے ہو. اللہ نے فرمایا میرا دعویٰ لیس کمثلہ شیء میرے ورگی شے کوئی نہیں. لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں. عرض کیتی یا اللہ تیرے ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں. اساں تینوں دیکھیا کوئی نہیں اسی کیویں من جائیے تیرے ورگی شے کوئی نہیں. اللہ نے فرمایا اونج تے میری صورت کوئی نہیں ایک کملی والا بنا کے میں تہاڈے کو دلیل بھیج رہا ہاں. مصطفیٰ نو دیکھ کے مننا پے جاوے گا. مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکدا جے. عرض کیتی اللہ سی پھر بھی تینوں دیکھیا کوئی نہیں تو تے آپ ہی کہنا میری سنت کوئی نہیں. مسلمانوں اللہ نے جب کملی والے نو بنا کے بھیجیا اللہ نے فرمایا سونیا کر انج لینے زلفاں تینوں دے دینا وچ قسم اپنی رکھ دینا با اکھیاں تینوں دے دینا با وچ دیکھنا اپنا رکھ دینا با لب تینوں دے دینا وچ بولنا پر رکھ دینا با. اللہ نے فرمایا سونیا میں مکدی مکا دبا چہرہ تینوں دے دینا با وچ جھلوے اپنے رکھ دینا. سبحان اللہ. فرمایا سونے چہرہ تینوں دے دینا وچ جلوہ اپنا رکھ دینا وا. او اتنا سونا اللہ نے کریم مکہ نو بنا کے بھیجیا تے اج اسی او دا شکر ادا کرن واسطے میلاد منانے تو اج بھی دلیلاں مانگنا ہے کہ میلاد کتھے لکھیا ہوئے. یاد رکھے جو محبوب دا ذکر کرنے واسطے نا دلیل دی محبت دی ضرورت ہوندی جے تے جے دل چ محبت ہوے نا بس وہی پھر محبوب دا ذکر فرماندے نے. الحمدللہ سانو اپنے فخر تے ناز کملی والے ساڈے کو اللہ دا فضل تے رحمت بن کے آئے تے ایدہ رنگ میرے مرشد کامل حضرت سخی سلطان باہو نے بڑا ہی سونا جے پیش کیتا. چلیے آپ دربار جو سبحان اللہ بولو تے اور اچھا بولو سبحان اللہ. عارفان سلطان فرماتے ہیں بے بسم اللہ اسم اللہ دا تے اے بھی گنا بھارا ہو نال شفاعت اسر چھوٹی سی عالم سارا ہو حدوں بے حد اے درود نبی تے جے دائد بسارا ہو میں قربان
صفا ہوں میں قربان اس عشق صفا ہوں جنا بچھڑے یار ملا دے فرمایا حد و بد بے حد درود نبی تے جیدہ ایڈ بسارا فرمایا الحمدللہ ساڑھے قبری والے فضل تے رحمت بن کے آئے اگر میں مسلمانوں اس پینڈے پاواں تے مسلمانوں کئی وقت درکار ہے میں اگلی ہستیاں دا بھی ذکر کرنا بے مسلمانوں ایک دن میرے کریمہ کا نا حوض دے کنارے بیٹھ کے نا وضو پہ فرماندے نے تے ابو جہل دا پتر اکرما بھی آ گیا تے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جے سچا نبی ہے نا تے میں نے کوئی موجزہ کر کے دکھا میرے آقا نے فرمایا اکرما میں کوئی ایک موجزہ لے کے آیا فرمایا میں محمد بن کے موجزہ آیا ہوں تو جیرا موجزہ کرے گا میں تینوں او بخاوا گا ایتے پتر سی نا ابو جہل پتہ نا کنکریاں لے کے آیا پر او گھرو ارادہ بھی کر کے آندہ بے ہر چیز کر کے آندہ مکمل پر ارادہ بھی نہیں کر کے آیا تیاری بھی نہیں کر کے آیا جدو ابو جہل آئے تو کہنے لگا محمد سچا نبی نے دس میری مٹھی وچ کی ہے تو میرے آقا نے فرمایا ابو جہل پھر قادی نبوت ہے کہ میں دسا تیری مٹھی چ کی بلکہ جو تیری مٹھی چ او دسے کہ میں کون ہاں جو تیری مٹھی دے وچ ابو جہل کہنے لگا میں جدو کاندے نال مٹھی لگائی نا کہنے لگا مٹھی میری قبضہ میرا تے کنکر میرے ہاتھ دے تے کہنے لگا رب کعبہ دی قسم ہے کلمہ محمد دی پہ پڑھ دے سن کلمہ محمد پہ پڑھ دے سن ان ادھر جدو ابو جہل پتر اکرما کہنے لگا محمد موجزہ کر کے وکھاؤ میرے آقا نے فرمایا تینوں کیڑا موجزہ دکھائی چاہیدا وے او حوض دے دوسرے کنارے چ نا مسلمانوں پتھر سن کافی زیادہ پے دے کہنے لگا محمد سچا نبی نے ایک پتھر نو اپنے کول بلا پانی چو تر کے آبے تے کبے کہ تیرا کلمہ پڑھے تے کبے تو سچا نبی تے پھر میں تیرا کلمہ پڑھاں گا مسلمانوں جرے بلے ابو جہل دے پتر اکرما نے کیا جلدی کر کمری والے پتھر نو لے کے آ جاؤں کہنے لگا دے کمری والے آؤں جے پتھر پانی چو چل دیا آ جاوے میں تیرا کلمہ پڑھاں گا مسلمانوں اجے میرے آقا نے پتھر نو نہیں بلایا اجے میرے آقا نے فرمائی اکرما کے نا پتھر کہنے لگا او پتھر میرے اجے آقا نے اتنا ہی فرمایا او والا پتھر مسلمانوں پتھر نے پانی تے دور لگا دیتی تے کہنے لگا کملی والے میں آیا اجے میرے آقا نے اتنا نہیں فرمایا اجے میرے آقا نے اتنا نہیں فرمایا کہ ادھر اجے میرے آقا نے فرمایا اشارہ کیتا او پتھر کہنے لگا کملی والے میں آیا جے حضرت بابا جی فرید الدین گنج رحمت اللہ علیہ کو آپ دا یار حضرت غوث الدین زکریا ملتانی رحمت اللہ جدو آپ نو ملن آئے نا تے آپ سامنے بیٹھ گئے تے دوست سن یار سن تے کہنے لگے یار فرید ولایت دے کیڑے مقام چ پہنچ گیا میں ذرا مینوں دس نا آپ فرمان لگے میں ولایت دے اس مقام چ پہنچیا اگر میں اس جس کرسی تسی بیٹھے ہو اگر میں اینو کبا نہ ہوا چ اڑ تے اے اڑ جاوے اجے آپ نے اتنا کہنا تے مسلمانوں کرسی ہوا چ اڑ گئی تے آپ فرمان لگے فرید مینوں تے نیچے اتارنا آپ فرمان لگے کرسی نو اشارہ کیتا تھلے زمین تے اجے تے تینوں میں کیا ہی نہیں اڑ مسلمانوں پتہ لگا اے نکے نکے کم تے کملی والے غلام کر لیندے نے اے نکے نکے کم تے کملی والے تے غلام کر لیندے نے دنیا دار دا کوئی چودھری ہووے نا جدے ول مربے ہون کوٹھیاں ہون بینک بیلنس ہووے جدو او مر جاوے نا تے مسلمانوں او دی قبر تے چودھر مک جاندی ہے پر رب کعبہ دی قسم ہے تو محمد عربی دا غلام ہو کے مر جے تیری قبر تے بھی چودھر جوندی رہے گی تیری قبر تے بھی چودھر جوندی رہے گی آؤ ہوں اسی دوسری ہستی وال چلنے جڑے میرے کریم آقا دے پیچھے مسلمانوں پہ چل دی آ رہی ہے سیدہ زہرا پاک میرے کریم آقا دی لاڈلی بیٹی ان میرے آقا نے فرمایا زہرا تسی میرے پیچھے چلنا میں تے فرمایا علی تو میری بیٹی زہرا دے پیچھے چلنا میں عرض کیتی کملی والے وجہ کی ہے خامن تے مرد ہمیشہ عورت دے اگے چل دے نے تو تسی کیوں پہ کہندے پیچھے چلنا بے مسلمانوں جڑے بلے میرے آقا نے اتنا فرمایا علی فرمایا میری بیٹی زہرا میرے پیچھے پیچھے میں آندی ہے تو میری بیٹی فاطمہ دے پیچھے آ جا عرض کیتی کملی والے وجہ کی ہے میرے آقا نے فرمایا علی میری بیٹی بڑی حیا والی ہے حیا دا پیکر خلو دا پیکر فرمایا
فرمایا بیٹی زارا جتھے میں قدم رکھ کے قدم اٹھاوا تسی میرے قدماں دے اوپر قدم رکھنے نے فرمایا دی یاد رکھی جتھے زارا قدم رکھ کے قدم چکے تو اودے قدماں دے قدم رکھنے نے عرض کیتی سونے وجہ کی ہے فرمایا علی اس وجہ نال پیا کہنا با تاکہ صبح نو اٹھ کے کوئی فرشتہ اے بھی نہ کہے کہ میں محمد دی بیٹی دے پیراں دے نشان ویکھے سرطن سے جدا سرطن سے جدا زندہ باد زندہ فرمایا نہیں صبح اٹھ کے کوئی فرشتہ بھی یہ دعویٰ نہ کرے کہ انہیں میری بیٹی دے قدماں دے نشان ویکھے نے اس طرح دی حیا دا پیکر سید زہرا پاک مسلمان جدو امام حسن جدو کربلا دے امام حسین کربلا دے میدان تے جا رہے نا سید زہرا وہ کہنے لگے بیٹی کہنے لگے بہن میں ٹر جاواں نا تو پچھو اپنے پردے دا خیال رکھنا ہی آپ فرمان لگیا ویرہ تو پریشان نہ ہو میں اپنے پردے دا خیال رکھاں گی تو امام حسین فرمان لگے بیٹی کہنے لگے بہن زینب اپنے پردے دا خیال رکھنا ہی آپ فرمان لگیا ویرہ تسی پریشان نہ ہو جائیں آجیں آپ فرمان لگے بہن یاد رکھی اس ماں دی بیٹی ہے جدے بوئے چیا کے جبریل کھڑا لیا میرے آقا نے فرمایا جبریل اندر آ جا میرے آقا نے فرمایا جبریل تو فرشتہ میں مسلمانوں جبریل نے جڑا جواب دیتا جبریل کہنے لگے کمری والے فرشتہ ہونا اپنی جگہ میں فاطمہ دا حیا اپنی جگہ اس طرح دی مسلمانوں میرے کریمہ کا دی بیٹی ہے وہ بیٹی کے جدے فرشتے مسلمانوں حیا کرتے ہیں ایک دن میرے کریمہ کا صحابہ کرام دے بیٹھے نا تے سیدہ زہرا پاک آ گئیاں تے میرے کریمہ کا اٹھ کے اپنی بیٹوں سینے تے نال لگایا تے میرے آقا نے فرمایا بیٹی زہرا فداک و امی و ابی یا فاطمہ مسلمان جدوں بھی کوئی صحابہ کرام کریمہ کو ملدے سن تے میرے آقا نے صحابہ کرام فرماتے ہیں فداک و امی و ابی یا رسول اللہ کمری والے ساڈے ماپے تیرے چ قربان نے سونے ساڈے ماپے تیرے چ قربان نے میں اس بیٹی دی کی شان سناما کہ جدے بارے میرے آقا نے فرمایا فداک و امی و ابی یا فاطمہ فرمایا فاطمہ سارے دے ماپے میرے چ قربان نے محمد دے ماپے تیرے چ قربان نے فرمایا محمد دے ماپے تیرے چ قربان نے اس بیٹی دی میں کی شان سناوا اس پاک ماں دی بیٹی حضرت اما خدیجہ الکبریٰ مکے دی ملکہ سن جدو کریمہ کا نکاح ہویا نا راتوں رات مسلمانوں ساری دولت کمری والے دے قدماں چ قربان کر دیتی ہے ساری دولت کریمہ کا دے قدماں چ قربان کر دیتی کسی نے تانا دیتا تے کہنے لگی نہیں ختیجہ صبح تو ملکہ سے محمد نے نکاح کیتا تے غلام بن گئی تانا دیتا نا تے ادھر کسی عاشق نے بڑا ہی سونا جا پیش کیتا تے عاشق مول کے کہنے لگا فضل بلولا اور کیا چاہیے فضل بلولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فرمایا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میں کتابہ جب پڑھے ابوبکر صدیق جنہ مسلمانوں مکے سے امیر ہی کوئی نہیں جدو آپ نے کلمہ پڑھیا نا تے ساری دولت کمرے وچ قدماں چ قربان کر دیتی تے مسلمانوں قافلہ نے میرا ماریا کہنے لگے ابوبکر کتھے امیر سن جدو محمد دا کلمہ پڑھیا غریب ہو گیا آوے دس تینوں کلمہ پڑھ کے کی ملے آوے لاہور دے رہنے والے ہو ابوبکر بھی یہی پڑھدے نے آ فرمانے نے مل گئے مصطفیٰ اور کیا جنوں جنوں آپ پر فخر ہے جنوں جنوں یقین ہے کمری والے سانوں ملے نے او من الہاتھ اٹھا کے مر لے مل گئے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے
صحابہ کرام پھر یہی پڑھتے ہیں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. تو تہانوں مینوں بھی کملی والے مل گئے نے اور پھر کی چاہیے ہے. جی اج تو لوکاں نوں کہے جی میں بڑا ہی غریب ہاں میں بہت ہی مارا رب نے مینوں بڑا ہی مارا بنایا اپنے مقدراں تے ناز کرو اس نبی دا غلام جدی امت آن واسطے مسلمانوں نبی بھی دعاواں کرتے رہے ہیں عیسیٰ ورگے نبی بھی دعاواں کرتے رہے کہ یا اللہ مینوں محمد دی امت چوں بنا تو میں تے دعا بھی کیتے رب نے محمد دا امتی بنا دیتا. اج تسی اے بازار چوں صبح فروٹ لین جاؤ نا کیلا 10 درجن کیلا تو دکاندار ایک گلیا کیلا تہاڈے شاپ تے ڈال دے تے بھئی رضوان صاحب اسی کہنے پیسے خرید تے سودا بھی کھڑا لینا ہے تو اس کمری والے دے پھر صدقے نہ جائی جنہیں تیرے میرے سارے گلے سرے اپنی چولی چ پا لے ہیں سارے گلے سالے انہیں اپنی چولی چ پا لے ہیں تو تو چلے اجے بھی اٹیاں چوک کے کہنا کہ نبی میرے ورگا میلاد منانے کتھے لکھیا بے ایک علیحدہ عنوان ہے. مسلمانوں حضرت فاطمہ تو زہرا اجے چھوٹیاں سن تے نال دے گھر نہ شادی آ گئی تے آپ دے گھر سنیہا آیا کہ تساں شادی چ آنا بے تہانوں پتہ جدوں شادی آوے تے بڑیاں تے چاہ تھوڑے ہوندے پر بچیاں نوں زیادہ چاہ ہوندے ہیں تے سیدہ فاطمہ کہن لگی امی جی اسی شادی تے جاواں گے. اما خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی زہرا اساں شادی تے نہیں جانا کیونکہ مکے دی ملکہ سن ساری دولت قبلے تو قربان کر دیتی. فرمایا بیٹی اگر اسی اج جاواں گے تے لوکاں نے تانے مارنے کہ اے مکے دی ملکہ ہو کے پرانے کپڑے ڈالے نے زیور بھی کوئی نہیں اساں شادی تے نہیں جانا. مسلمانوں آپ فرمان لگی اما امی جی اساں شادی تے جانا بے اما خدیجہ فرمان لگا بیٹی اساں شادی تے نہیں جانا اگر اسی شادی تے ٹر گئے لوگاں نے تانے مارنے نے اے مکے دی ملکہ پرانے کپڑے ڈال کے آ گئی ہے ایدے کول زیور بھی کوئی نہیں. مسلمانوں سیدہ زہرا اج چھوٹی جی عمر ہے جدوں آپ نے سنیا آپ نے جڑا جواب دیتا کائنات دے مسلمانوں متھے دا چمر بن گیا. آ فرمان لگی امی جی اساں دنیا دا زیور کی کرنا وے پر بابا تے کہندے نے مومن دی بیٹی دا حیا زیور ہوندا. فرمایا سا دنیا دا زیور کی کرنا ہے مومن دی بیٹی دا تے حیا ہی زیور ہوندا ہے. او حاتم طائی دی بیٹی پتہ جدوں قیدر بن کے میرے کریمہ کدے بارگاہ چ میرے کریمہ کا جدو غلام بن کے تے سٹ دوپٹہ کوئی نہیں میرے کریمہ کا نے اپنی کمر مبارک اور حاتم طائی دی بیٹی سٹ دے اوپر رکھیا تے کسی نے عرض کی سونا کافر تے دی میرے آقا نے فرمایا پاویں کافر دی ہے تے دی ہے نا فرمایا جو محمد اپنی بیٹی سر ننگا نہیں دیکھ سکتا تے غیرہ دی دھیاں تے بھی سر ننگے نہیں دیکھ سکتا غیرہ دی دھیاں تے سر بھی ننگے نہیں دیکھ سکتا. مسلمانوں اس سید زہرا پاک اگر انہاں دی سیرت میں چل جاواں تے مسلمانوں کئی راتاں دا عنوان ہے. او میں اگلی شخصیت دا عرض کراں جڑی سیدہ زہرا پاک دے پیچھے آ رہی حضرت علی مرتضیٰ شیر خدا جنہاں دے بارے میرے آقا نے فرمایا کہ علی میری جان ہے جنہاں دے بارے میرے آقا نے فرمایا کہ علی میری جان ہے. مسلمانوں او غالب شیر اللہ دا جدے بارے اللہ نے مسلمانوں قرآن مجید تے کئی آیاتاں بے جناب مسلمان نادر فرما دیتی ہیں آپ دی شان دے حوالے نہ بڑی آیاتاں نے اگر میں پڑھن لگا تے واقعی بڑا وقت درکار ہے. مسلمانوں حضرت علی مرتضیٰ شیر خدا میرے آقا نے فرمایا انا مدینۃ العلم و علی بابها فرمایا کہ میں علم دا شہر تے علی او دا دروازہ پہ او میں تہانوں اس دروازے دا مقام دساں کہ اس دروازے دا کی مقام ہے. مسلمانوں ایک دن حضرت علی مرتضیٰ شیر خدا کوفے دی جامع مسجد اثر دی نماز پڑھن جا رہے آپ نے ایک قدم مسجد دے اندر رکھیا تے اج ایک باہر ہے ایک یہودی نے بازو پکڑیا تے کہن لگا علی میں سنا تو جواب جدو بھی دینا تو کبھی سوچیا نہیں. علی فرمان لگے ہاں بالکل تو صحیح سنیا میں کہن لگا علی دس نا او کیڑے جانور جڑے انڈے دیندے نے تے کیڑے جانور جڑے بچے دیندے نے ان او دے تے خیال سی کہ علی جانور گراواں چ آوے گا تے علی دی نماز چھٹ جاوے گی. او علی جنے کدی ادا چھڈی نہیں تے قضا پڑھی نہیں او وکھری گل علی دے غلام نے کدی پڑھی کوئی نہیں. اج اسی حسین حسین کرنے ہیں نا انہاں سیرت پڑھ کے دیکھ لو انہاں نے آخری وقت بھی مسلمان نمازاں نہیں چھڈیاں انہاں دے ویرے تے 71 لاش دا ڈھیر ہے پر حسین پھر بھی رب دا شکر ادا پہ کردے نے. اج اللہ نہ کرے ساڈے گھراں چ مسلمان کوئی میت پئی ہوے نا تے اسی نمازاں بھول جانے رب نو بھول جانے ہاں پر اگر اسی گناہ ماں تے پھر انہاں دی سیرت بھی پڑھو نا
انہاں دی سیرت رنگ بھی اپنے چڑھاؤ. میں اکثر محفل جملہ عرض کرنا ہونا اج دنیا دار 2-2 3-3 گھنٹے لگا کے بیوٹی پارلر چوں باہر نکل دے نے کہ سانو دنیا والے ویکھن پر رب کعبہ دی قسم ہے تو 2-3 گھنٹے لگا کے باہر نکل تینوں کوئی ویکھے نہ ویکھے تو اپنے چہرے تے اوپر محمد عربی دا رنگ چڑھا او دا خدا ویکھے ہی ویکھے. تو ایک دفعہ او دا رنگ تے چڑھا کے دیکھنا مسلمانوں. علی کہن لگا علی دس او کیڑے جانور جڑے بچے دیندے نے کیڑے جانور جڑے انڈے دیندے نے. علی فرمان لگے جنہاں دے کان اندر نے او انڈے دیندے نے جنہاں دے باہر نے او بچے دیندے نے. تے آپ فرمان لگے تو جانور گئے تے میں نماز پڑھ کے آنا وا. علی نماز پڑھ کے آئے تے اوتھے جانور پیا گنے. علی نو گنتی چ پانے تے علی مسلمانوں اونوں گنتی چ پا کے چلے گئے. اونے جدوں جا کے اپنے بڑے عالم دسیا نا کہ علی نے جواب دتا سوچیا بھی کوئی نہیں. مسلمانوں یہودی دا بڑا عالم علی دے کولے آ گیا آ کے کہن لگے علی تو اے جواب دیتا ہے. علی فرمان لگے ہاں میں جواب دیتا. آ کہن لگا علی تو سوچیا بھی نہیں. علی نے فرمایا ہاں میں نہیں سوچیا. کہن لگا علی وجہ کی ہے. علی نے فرمایا دس تیرے ہاتھ دیاں کتنی انگلیاں نے. بول کے کہن لگے علی میرے ہاتھ دیاں 5 انگلیاں نے. علی فرمان لگے تو سوچیا کیوں نہیں. کہن لگا علی کیویں سوچا ہاتھ ہر وقت میرے سامنے رہتا ہے. علی نے فرمایا جھلیا جی میں ہاتھ ہر وقت تیرے سامنے رہتا ہے ساری کائنات علی دے سامنے رہتی. فرمایا جی میں ہاتھ تیرے سامنے رہتا نا ساری کائنات علی دے سامنے رہتی ہے. اے او علی اے دروازے دا مقام پہ دسنا تے اس شہر دا پھر کی مقام ہوئے گا. اج جھلیا تو کہنا نبی نو دیوار دا پیچھے دا نہیں پتا. اج کل تیرا کیمرہ دے دیوار دے پیچھے دیکھ سکتا پھر نبیاں دا امام نہیں دیکھ سکتا. تیری ٹیکنالوجی اتنی آ گئی تو تو اس نبی دے وچوں ماد اللہ ایپ پہ کٹنا جنوں اللہ نے بنائی بے ایب پا کے. مسلمانوں حضرت علی مرتضیٰ شیر خدا جدو آپ دی ولادت دا وقت آیا نا آپ دی امی جان کملی وندر عمرہ پہ فرماندی نے طواف پیاں کر دیاں سن. 4 یا 3 چکر پورے ہوئے نا تے آپ دی امی جان مسلمانوں رک گئیاں. تے آپ فرمان لگے چاچی جان کی ہویا ہے. آپ فرمان لگے پتر تیجے لگتا ہے جب پتر دی ولادت دا وقت آ گیا بے. فرمایا چاچی جان تسی جلدی طواف پورا کرو. آپ فرمان لگے پترہ میں کو طواف بھی پورا نہیں ہونا. فرمایا چاچی جان اس طرح کرو پھر اپنے نا تسی گھر چلے جاؤ پھر اپنے گھر چلے جاؤ. آپ فرمان لگے پترہ لگتا ہے میں کو گھر بھی نہیں جایا جانا. تے مسلمانوں اچانک کعبے دی دیوار پھٹی تے آواز آئی تے اپنے گھر نہیں جا سکتی آجا پھر ساڑھے گھرے آجا. شریعت دا قانون جدو عورت بچے نو جنم دے وے نا وہ 40 دن ناپاک رہندی ہے. نماز نہیں پڑھ سکتی قرآن نہیں پڑھ سکتی پاک جگہ تے نہیں جا سکتی. 40 دن ناپاک رہندی ہے. میں اس علی دی کی شان سناواں جڑا پیدا ہی وچ کعبے تے پیا ہوندا جے ہے جڑا پیدا ہی وچ کعبے تے پیا ہوندا جے. مسلمانوں جد حضرت علی دی ولادت دا ویلا آیا اللہ دے قرآن نے حضرت عیسیٰ دی ولادت دا ویلا بھی قرآن دے اندر رکھ دیتا. مسلمانوں آپ بیت المقدس سے بیٹھیاں نے جدو عیسیٰ علیہ السلام دی ولادت دا ویلا آیا اللہ نے فرمایا مریم باہر چلی جا کھجور دے تنے تھلے بیٹھ کے عیسیٰ نو جنم دے. مسلمانوں کتنی محبت دی بات ہے. جدو عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں اندر بیٹھیاں نے آباد آئی باہر آ جا باہر آ جا. جدو علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھیاں نے آباد آئی اندر آ جا اندر آ. ماشاءاللہ سبحان اللہ. مسلمانوں او علی جدے بارے اللہ نے قرآن مجید بے شمار آیات بینہ نازل فرمائیاں تے ایدے رنگنا عارف کری رحمت اللہ بڑا ہی سونا جے پیش کیتا. چلیے آپ دربار ہوتے آج پہلے تسی سور وچ آؤ تو پھر میں سور وچ آواں گا. لنگر ہے جی ماشاءاللہ ہون تے بولو سبحان اللہ. تھوڑا جا آسرا نا گھروں کر کے بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندہ ہے. ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ.
عارف قری رحمت اللہ نے فرماندے نے غالب شیر اللہ دہو دے تے ویر ہے پاک نبی دا اے رتبہ مولا علی دا فرمایا گنتی وچ نہ آ سکتا ہے رتبہ مولا علی دا مسلمانوں ایک دن حضرت علی مرتضی شیر خدا نہ رستے سے بیٹھے اچانک ایک سواری کے اوپر گھوڑ سوار آیا عرب دا پہلوان سی رستم عرب پورے عرب دا پہلوان سی سب نو ہرا کے نہ تے آیا تے علی نو کہن لگا جو کہ حضرت علی دا قد مبارک چھوٹا سی تے علی نو کہن لگا اوے بچیا ایتھے کوئی علی ہے وے حضرت علی نے ایک دفعہ پیراں تو لے کے نہ سر تک اونوں دیکھیا علی فرمان لگے کیوں کہن لگا میں رستم عرب ہاں میں عرب دے سارے پہلوان ہرا کے آیا ماں تو کسی نے مینوں تانا دیتا کہ تو علی نو ہرائیں گا تے اسی تینوں پھر پہلوان مناں گے علی فرمان لگے او جاؤ جا تو نہیں علی نہ لڑ سکدا تو نہیں علی دا لڑ سکدا اونوں غصہ آیا کہندا کیوں تے حضرت علی جی نے ملے کہن لگے تو علی دے نال نہیں لڑ سکدا عاشق نے بڑا سونا جا رنگ پیش کیتا تے آ فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے علی فرمان لگے جاؤ تو نہیں علی نہ لڑ سکدا انہوں غصہ آیا تو کہنے لگا علی نو تو میں بعد ویکھاں گا پہلے میں تین نال ذرا حساب کتاب کراں علی نو پکڑا لگا علی نے دامن پکڑا تھلے لمحہ پا کے مسلمانوں علی دے اوپر بیٹھ گئے علی دے اوپر بیٹھ گئے ہونو پہلوان کو کے کہنے لگا یہ شکست فاس مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاس مجھ کو آج پہلی بار ہے ایسا لگتا ہے کہ تو ہی ہے تیرے قرار ہے کہنے لگا آج پہلی دفعہ میں شکست ہوئی ہے انجھے لگتا ہے پھر تو ہی علی ہے مسلمانوں کو علی جی نے خیبر دروازہ کھبے ہاتھ نہ پکڑ کے 40 کے 70 گز دور پھینک دیتا صحابہ کرام فرماتے ہیں اسی 40 صحابہ جا کے ہلائے تو دروازہ نہیں سی ہلتا جب علی نے کھبے ہاتھ نہ پکڑ کے مسلمانوں پیچھے چھوڑ دیتا پھر او وقت بھی آیا حضرت علی شیر خدا ایک دن مسجد بیٹھے نا مسجد باہر تے اندر امام حسن تے حسین مسلمان لنگر پہ تقسیم کر دینے تے ایک مسافر آیا اور روٹی کھا رہے نالوں 2 روٹیاں پکڑ لیاں امام حسن فرمان لگے جتنی کھانیاں ایتھے ہی کھا لے لے کے کیوں چلے ہمیں کہنے لگا او بھائی ایک وڈیرا جا بابا بیٹھا بے او روٹی توڑ دے او کو روٹی نہیں ٹوٹ دی تے آپ دی اکھیاں چ اتھرو آ گئے تے کہنے لگے پتہ ہی او بابا کون ہے کہنے لگا جی مینوں نہیں پتا کہنے لگے او میرا بابا علی ہے جنہیں لنگر لگایا بے او جا کے کہنے لگا علی سمجھ نہیں آیا کتے خیبر دروازے پکڑ کے اکھاڑ کے سٹ دینا میں تو کتے روٹی نہیں ٹوٹ دی علی فرمان لگے اے میں اپنی طاقت نہ پیا توڑنا او میں عشق محمد دی طاقت نہ پیا لڑنا سا او میں عشق محمد دی طاقت نہ پیا لڑنا سا او میں آخر چے امام حسن امام حسین دونوں دی ایک ہی گل سنا کے پھر ایک فرمائش ہوئی چھوٹی جی بالکل شارجہ کر کے اوپر کے اجازت چاہواں مسلمانوں ایک دن امام حسن امام حسین سفر پہ جا رہے مدینہ حج کرن پہ جا رہے
رستے چ آپ نو پیاس لگ گئی رستے چ ایک نہ کلی آئی دروازہ کھٹکھٹایا تے اندر وڈیری جی مائی پائی رہی تے آپ فرمان لگے اما جی گھر کچھ کھاون نو ہے بے مائی کہنے لگی پترا کھاون تو کچھ نہیں فرمایا اس طرح کرو مائی پھر تسی پانی دا پیالہ ایک لے آؤ او مائی کہنے لگی پترا پھر پانی کیوں پینا گھر بکری میں او دا دودھ دھو کے لے کے آنی ہاں مسلمانوں جنے ویلے او مائی پیالے تے دودھ لے کے آئی نا ادھا پیالہ امام حسن نے پیتا تے ادھا امام حسین نے پیتا آپ پی کے چلے گئے جب مسلمان حج کر کے مر واپس مدینے آئے نا کئی دنوں بعد کئی مہینے بعد امام حسن اوہی عورت اوہی مائی مسلمانوں مدینے دی منڈی چ نظر آئی مسلمانوں امام حسن نے اس مائی نو پکڑا تے اپنے گھر لے گئے کئی دن مسلمانوں آپ دی خدمت کرتے رہے اس مائی دی جدے پہلے او مائی جان لگی نا مسلمانوں امام علی مقام دے بیر امام حسن نے اس مائی نو 1000 مسلمانوں بکریاں دا اجر تحفہ دیتا نال 3000 درہم دیتے او مائی جان لگی امام حسن فرمان لگے اما ٹھہر جا ادھا پیالہ میرے ویر حسین نے بھی پیتا سی آپ پکڑ کے امام علی مقام دے گھر لے آئے آپ نے بھی بڑے دن او دی مائی دیا خدمتاں کیتیاں جڑے پہلے او مائی جان لگی آپ نے 1000 بکریاں دا اجر تحفہ دیتا 3000 درہم دیتے جڑے پہلے او مائی جان لگی مائی کہہ لگے میں پترو سچی پوچھو میں تو ہانوں پہچانیا کوئی نہیں امام حسن فرمان لگے اما دودھ دا پیالہ پیایا ہی تو تے ایتھے ہی بھول گئی ہے قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا فرمایا قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا ایک دن میرے کریمہ کا صحابہ کرام دے نال جا رہے چھوٹے چھوٹے بچے پہ کھیل دینے میرے آقا نے ایک بچے نو پکڑ کے نا سینے دے نال لگایا تو میرے آقا نے فرمایا صحابہ گواہ رہے دے کل قیامت میں اودو تک محمد جنت نہیں جاواں جب تک اس بچے دا بازو پکڑ کے نہ لے جاواں صحابہ کرام نے عرض کیتی سونے بچے اور ہی پہ کھیل دینے اسے بچے نو کیوں تسا جنت دینی ہے میرے آقا نے فرمایا صحابہ ایک دن نا اے بچہ میرا حسین پہ جا رہا سی حسین نہیں پتا ادھر پیچھے اے بچہ پہ آندا وے تے اس بچے نہیں پتا ادھر پیچھے میں پہ آنا وا فرمائے صحابہ میرا حسین جتھے جتھے قدم رکھ کے قدم چکدا نا اے بچہ میرے حسین دے قدماں دی مٹی دے بوسے لیندا ہے پتہ لگا جے حسین دے قدماں دی مٹی دے بوسے لین والے نو رب جنت عطا کر دے جے دل وچ حسین وسدا ہوے رب نو کیویں دوزخ تے سرن دے گا مسلمانوں انشاءاللہ زندگی رہی پھر کئی تفصیلاً گفتگو کران گے میرے بلال بھائی نے فرمائش کی تھی میں بالکل شارٹ جی کر کے عرض کر دواں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دے آپ دا عشق رسول مسلمانوں اس طرح دا میرے کریمہ کنے عصر دی نماز پڑھیں تا روز مشرق والا منہ کر لینا میرے کریمہ کنے اپنے جبہ مارے دو اوپر والے بٹن کھول لینے ایک دن گزرے 2 دن 3 دن گزرے ایک دن حضرت عمر فرمان لگے کملی والے تسی روز عمل کر دے ہو ایک ہی کر دے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں ایتھوں رحمان دی خوشبو آندی ہے اگر میں سادہ دا سیالکوٹی زبان سے ترجمہ کرا نا تو میرے آقا نے فرمایا صحابہ میں ایتھوں میرے عاشق کو ٹھنڈیاں ہواواں آندیاں ہیں مینوں میرے عاشق کو ٹھنڈیاں ہواواں آندیاں ہیں تے صحابہ کرام فرمان لگے کملی والے او دی کوئی نشانی دسے آ جے میرے آقا نے فرمایا صحابہ جدوں انہیں میرا کلمہ پڑھ لیا بے او دی زندگی فقیر پہ گزر دی ہے او دا دن روزے تے گزردا بے رات قیام تے گزر دی ہے عرض کیتی سونیا او دی کوئی اور نشانی دسیا جے میرے آقا نے فرمایا صحابہ جدوں ہاتھ چوک کے دعا کردا بے رب دے ہاتھ آدی نہیں آن دیندا عرض کیتی سونیا او دا نام کی ہے میرے آقا نے فرمایا صحابہ او دا نام خواجہ اویس کرنی عرض کیتی سونیا تسی اونوں ملے کوئی نہیں او تہانوں ملیا کوئی نہیں ایک ایک نشانی گن کے تے سنا دے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں آن والی امت نو دسنا چاہنا وا تو نبی دا رتی برابر عشق لے کے کائنات دی کسے نکر بیٹھ جا مدینے خبر ہو جاندی برابر عشق لے کے کائنات دی کسے نکر بیٹھ مدینے خبر ہو جاتی ہے مسلمانوں میرے کریمہ کا دے عاشق زینا کملی نے دیکھیا تے کوئی نہیں پر اپنی ساری زندگی مسلمانوں میرے کریمہ کا تو قربان کر دیتی آخر تے دعا کہ جو کچھ میں پڑھیا تو سا سنے اللہ تعالی اودے وچ عمل کرن توفیق عطا فرمائے واخر دعوایا ان الحمدللہ رب العالمین درود و سلام کے لیے کھڑے ہو جائیں محمد رمضان قادری آپ سلام پڑھیں مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت
سلام شمع بز میں ہدایت پھیلا ہم یہاں سے پڑھے آقا مدینے سونے ہم یہاں سے پڑھے آقا مدینے سونے مصطفیٰ کی سماعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آقا کھڑا دیر سے ہوں در پر مجھے بھی دو خدا یہ لاگ بھی تمہاری اور یہ فقیر بھی تمہارا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ السلام گلشن آل رسول واصحاب رسول یہ سلام آجزانہ ہو کبھو سارے دوست بیٹھ جائیں انشاءاللہ ختم شریف ہوگا پھر دعا ہوگی مہربانی ذرا سارے بیٹھ جائیں اپنے جو رشتہ دار دنیا فانی سے چلے گئے سب کے لیے دعا ہوگی سارے دوست ذرا جلدی کے ساتھ بیٹھ جائیں حافظ نعمان صاحب ختم شریف پڑھیں بسم اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم
ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد لا إله إلا الله محمد رسول الله آمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یا اللہ پاک تیرے حضور کی پیاری محفل کا انعقاد کیا گیا، اس میں تیرے قرآن مجید کی تلاوت ہوئی، اللہ پاک حضور کا ذکر ہوا، حضور کے اہل بیت کا ذکر ہوا، صحابہ اکرام کا ذکر ہوا، یا اللہ پاک اسے اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ اگر اس میں کوئی غلطی کوتاہی ہوگی اسے معاف فرما، یا اللہ پاک ہمیں اپنی سیرت کے اوپر کریم آقا کا رنگ چڑھانے کی توفیق عطا فرما، یا اللہ پاک ہمیں اپنے بتائے راستے پر چلنے کی توفیق عطا فرما، ہمیں شیطان کے شر سے محفوظ فرما۔ یا اللہ پاک ادھر جتنے میرے چھوٹے بڑے بزرگ ہاتھ اٹھائے بیٹھے ہیں، اگر ان میں سے کوئی بیمار ہے ان سب کو شفائے کلی عطا فرما، اگر ان میں سے کوئی پریشان حال ہے یا اللہ پاک ان سب کی پریشانی کو دور عطا فرما، اگر ان میں سے کوئی بے اولاد ہے یا اللہ پاک ان کو نیک صالح اولاد عطا فرما، یا اللہ پاک خصوصاً میرے بھائی ندیم صاحب کو نیک صالح اولاد عطا فرما، یا اللہ پاک جو ہم نہیں مانگ سکے وہ بھی مانگے عطا فرما، یا اللہ پاک ہم بڑے گناہگار ہیں، ہم سیاکار ہیں، ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، ہم سب کو کل قیامت دن کریم آقا کی شفاعت نصیب فرما، یا اللہ پاک ہمیں یا اللہ پاک ہم سب کو جس کے حلال کمانے کو اور کھانے کو توفیق عطا فرما، یا اللہ پاک محمد زہیر صاحب یا اللہ پاک ان کو صحت تندرستی عطا فرما، یا اللہ پاک اور جتنے امت مسلمہ سے بیمار ہیں سب کو شفائے کلی عطا فرما، یا اللہ پاک ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، یا اللہ پاک جو ہم نہیں مانگ سکے وہ بھی مانگے عطا فرما، یا اللہ پاک خصوصاً ہم سب کو 5 وقت کا پکا سچا نمازی بنا، ہمیں ہر نماز با جماعت پڑھنے کو توفیق عطا فرما، یا اللہ پاک جو لوگ نماز نہیں پڑھتے نماز پڑھنے کو توفیق عطا فرما، اور جو لوگ نماز پڑھتے ہیں نماز کے تقاضے پورے کرنے کو توفیق عطا فرما، یا اللہ پاک ہم سب کو ہر روز اپنی صبح کا آغاز قرآن کی تلاوت کرنے سے صبح کا آغاز کرنے کی توفیق عطا فرما، ہر گھر میں اپنی قرآن کی آواز کو بلند عطا فرما، ہم سب کو اپنے والدین کا فرما بردار بنا، ان کا کہنا ماننے کو توفیق عطا فرما، جن کے والدین اس دنیا سے جا چکے ہیں ان سب کو جنت الفردوس میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا فرما، یا اللہ پاک ان سب کو جنت الفردوس میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا فرما، ہم سب کو بڑوں کی عزت کرنے کی توفیق عطا فرما، چھوٹوں سے پیار کرنے کی توفیق عطا فرما، یا اللہ پاک ہم سب کو ناموس رسالت پر پہرا دینے کی توفیق عطا فرما، یا اللہ پاک ملک پاکستان کی خیر فرما، یا اللہ پاک جس ملک میں جدھر بھی مسلمان پر ظلم ہو رہا ہے یا اللہ پاک ان سب کو اپنے حفظ و ایمان میں رکھ، یا اللہ پاک ظالمین کو ان کے حشر تک پہنچا، یا اللہ پاک جو ہم نہیں مانگ سکے جو ہمارے لیے بہتر ہے بن مانگے عطا فرما، یا اللہ پاک ہمارے کالے گناہوں پہ کو اپنی رحمت کی چادر ڈال دے، یا اللہ پاک ہمیں شیطان کے شر سے محفوظ فرما، ہمیں اس رستے پر چلا جو تو نے اور تیرے رسول نے بتایا، ہمیں اولیاء اللہ کرام کے رستے پر چلنے کی توفیق عطا فرما، ہمیں گناہوں سے بچنے کی توفیق عطا فرما، محمد تجرو کو دعا مانگتے ہیں
ہیں، خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی رو کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ پھیلائے دعا مانگتے ہیں، رب بخش دے میری امت کو اس کے علاوہ اور کیا مانگتے ہیں۔ یا اللہ پاک ہم بڑے گناہ گار ہیں، ہم سیاکار ہیں، ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ یا اللہ پاک ادھر جتنے میرے چھوٹے بڑے بزرگ جنہوں نے پڑھا، جنہوں نے سنا، یا اللہ پاک ہم سب کو اس پر عمل کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک میرے برادر مکرم جناب رضوان اسلم صاحب کے علم میں، عمل میں یا اللہ پاک مزید برکتیں عطا فرما۔ یا اللہ پاک ان کے گھر میں اپنی خاص رحمت نازل عطا فرما، اور جتنے یا اللہ پاک میرے بھائی دور نزدیک سے چل کے یا اللہ پاک ان سب کے گھروں میں اپنی خاص رحمت نازل عطا فرما، ان کا آنا جانا اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ ہمیں اسی طرح ہر روز کریمہ کا بلاد کرنے کی توفیق عطا فرما، ہمیں ہر کام شروع کرنے سے پہلے کریمہ کا پر درود پڑھنے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک ہم سب نے کھڑے ہو کر کریمہ کی بارگاہ میں درود و سلام کا نذرانہ پیش کیا، یا اللہ پاک اسے اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ یا اللہ پاک ہمیں اسی طرح کریمہ کا سلام پڑھنے کی توفیق عطا فرما، اور جو لوگ نہیں پڑھتے ہیں اللہ پاک ان کو بھی پڑھنے کی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔